إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلا کلمے اللہ ملک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش، گنج بخش، اولاد بخش، ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سجدیاں پھبدیاں تے او دی ہی ذات دے لائق انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا
والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کولو دعا ہے اللہ میں گناہگار نو ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت انس دے نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ رب ارض و سما نے میرے اور تہاڈے لئی یا ساڈی ساریاں دی رشد و ہدایت لئی سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا، اور میرے نبی اس کائنات دے آخری پیغمبر خاتم النبیین ٹھہرے، بلکہ سرکار نے وانا خاتم النبیین ولا فخرا کہ رب کائنات نے ختم نبوت دا تاج میں محمد دے سر تے رکھے، لیکن ان کے اندر فخر نہیں ہے، کیونکہ امام کائنات سرکار مدینہ ہر کام دے اندر عاجزی ہی پیش کر دے۔ یہ تے ساڑھے جیسے کم ظرف لوگ نے نا کہ جڑے ہر جگہ اپنے آپ کو اسی شو کرن دی کوشش کرنے، لیکن نبی پاک کوئی بھی بڑا کم ہوندا تے نال کہندے ولا فخرا، بھئی کوئی فخر والی بات نہیں ہے، یہ میرے اللہ دی عطا ہے۔ اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جتنے بھی اسی کلمہ کو غلام ہاں، اور غلام دا مطلب یہ ہوندا ہے کہ غلام اپنی مرضی دا مالک ہی نہیں ہوندا، بلکہ وہ اپنے آقا دے تحت ہوندا ہے، اور کسی بھی غلام دا آقا جڑا انہوں حکم دے وے اوویں ہی کرے وہ صحیح غلام ہے۔ اگر مالک کچھ آکھے تو غلام کچھ کرے تو وہ سرکش غلام ہے۔ اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے اسی سارے ہی آنے جیسی سرکار دے غلام، تو غلام دا مطلب یہ ہوتا ہے کہ اوویں کرو جویں آقا دا حکم ہے، غلام اپنی مرضی دا مالک نہیں ہے۔ اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابیات بے شمار احادیث نے کہ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مرضی دے خلاف کدی کوئی قدم چکن دی ہمت اور جرت نہیں فرمائی۔ حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح بخاری دے اندر، صحیح مسلم دے اندر، ابو داؤد دے اندر، مسند احمد دے اندر، ذرا توجہ فرمانا۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابیہ وان اسماء بنت ابی بکر، حضرت اسماء بنت ابی بکر آندیاں نے ایک دفعہ انج بھی ہویا ہے، ان امی قدمت علیہ وہی مشرکۃ، اندن ایک دفعہ میری امی مینوں ملن نہیں آئی ہے، اور میری امی مشرکہ عورت ہے سی، انہیں اسلام قبول نہیں سی کیتا۔ فی عہد قریش اذا عہدہم، کہ نبی پاک نے جدوں قریشیاں نال صلح دا معاہدہ طے کیتا ہے، آندنے انہاں دناں دے اندر میری ماں قدمت علیہ
मैनू मिलन लई आ गई, पर मेरी मां ते मुशरका औरत है सी। फस्तफ्तैतु रसूल अल्लाह, ते मैं नबी पाक कोलों मसला पुछण आ गई, फतवा लैण आ गई। मैं आख्या फकुलतु या रसूल अल्लाह, मैं आख्या अल्लाह दे नबी जी, इन्ना उम्मी कदमत अलैया वहिया राग़िबतुन फ़असिलू। अल्लाह दे नबी नू आंदी, अल्लाह दे नबी जी मेरी मां मैनू मिलन आई है और मुशरका औरत है और मैं मसला पुछण आई हाँ। अल्लाह दे नबी जी ओ मेरे कोलों भुलाई दी उम्मीद रख दी है, ओ मेरे कोलों सिला रहमी दी उम्मीद रख दी है। अल्लाह दे नबी जी मैनू दसो कि मैं उहदे नाल चंगा सलूक करां कि ना करां। अल्लाह दे नबी जी मैं उहदे नाल सिला रहमी करां कि ना करां। इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया में नबी पाका ने काला नाम सली उम्मा के, नबी पाका ने तू अपनी मां नाल चंगा सलूक कर, नबी पाका ने तू उहदे नाल सिला रहमी कर, पर मेरा बात करन दा मकसद है इतना मामला है पर उन्हें फतवा नबी पाक को लिया। फस्तफ्तैतु रसूल अल्लाह, आंधी सोने मैं ये काम करा कि ना करा। हुण सक्की मां किसी दी आवे हुस्ने सलूक दा तवक्को भी रखती, सिला रहमी भी चाहती है, लेकिन है कुफर और शिरक। उन्हें कहा अल्लाह दे नबी जी वही है मुशरिकतुन, और तां करके उन्हें पूछा भी पता नहीं जरा बंदा कुफर ते उहदे नाल चंगा सलूक करीदा कि नहीं करीदा। और इमाम कायनात मुहम्मदुर रसूलुल्लाह को पुछन तो बगैर अगर मैं उहदे नाल को हुस्ने सलूक करा, अगर मैं को हमदर्दी करा, अगर मैं को अच्छाई करा तो मेरे पैगंबर दी नाफरमानी न हो जाए। इस वास्ते आके मसला पूछिए। और इन मामलात के अंदर साढ़े पाकिस्तान से तेजा रवाज ही कोई नहीं कि कोई भी बंदा ऐसी डिस्कस करे किसी आलिम आदमी नाल या किसी मुफ्ती बंदे नाल। असी तो कई काम कर जाने अपनी मर्जी नाल ही, जो साडे मन च आए। लिबास साड़ी मर्जी का, चेहरा साड़ी मर्जी का, वदाखता साड़ी मर्जी थी, चलना फिरना साड़ी मर्जी था, खुशी साड़ी मर्जी थी, गमी साड़ी मर्जी थी। असी जिवें चाहिए इस्लाम नूं मनीए, सानू कोई डिस्कस की लोड़ है, सानू कोई मसला पूछण की लोड़ है। असी तो खुद मुफ्ती हुन्ने आ, सानू सारियां इस्लाम दियां समझां ने। कोई कहेगा जी मैं तो बड़े बड़े उलमा कोल बैठा, मैं बड़े बड़े मुहद्दिसीन कोल बैठा, मैं बड़े बड़े शेखुल हदीसां दी सोहबत च रहा, मैनू सारे ही मसलियां दा पता है। तो मैं तेरे सारे ही मसले खिलरे खुलरे फिरदे ने, कोई सीधा भी तो हो ना, सानू पता लगे कि तू बड़ा कोई नेक लोगों के कोल सोहबत अख्तियार की है। इमाम कायनात मुहम्मदुर रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस दस दी है। मेरे वीरा ते मेरे दोस्ता, मेरे नबी दी मर्जी दे खिलाफ कोई मौलवी भी मर्जी दा मालिक नहीं है, कोई शेखुल हदीस भी मर्जी दा मालिक नहीं है, कोई आलम भी मर्जी दा मालिक नहीं है, कोई इमाम भी मर्जी दा मालिक नहीं है, कोई मुहद्दिस भी मर्जी दा मालिक नहीं है। और अगर किसी ने अपनी मर्जी लड़ान की कोशिश की थी तो उहदे अमल जाया ही हो जान। सरकार दे मर्जी मुकाबले के अंदर अपनी मर्जी नहीं है। और दूसरी हदीस सही बुखारी, सही मुस्लिम, निसाई, मुसनद अहमद, हज़रत तवज्जो फरमाना, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बीवी ते मोमिना दी मां अम्मा सानिया ने व अन ऐसा रज़ियल्लाहु ताला अन्हा अन्ना जारियतम मिनल अंसार तज़व्वजत। आ मोमिना दी मां अम्मा ऐसानिया ने सरकार दे दौर दे अंदर इंज दा वाकया भी पेश
پیش آیا انصاریاں دی ایک لڑکی ایسی جوان بیٹی ہے سی انہوں نے دا نکاح کر چھڑے آئے شادی کر چھڑی تزوجت فانہا مریضت اللہ دی مرضیوں میں ہو گئی او دی شادی ہو گئی ادھروں بیمار ہو گئی انہاں کڑی دی شادی کی تھی کڑی بیمار ہو گئی پھر انہاں نبی پاک دی طرف رجوع کیتا اے آپا نہیں شادیاں کر دے منڈے بیمار ہو جاندے نے کڑیاں تے کئی یہ بد عقیدہ ہوندے نے علاج کران دی بات اوس بابے کول اوس کول چنگی بھلی ویاہی سی اینوں خرے ہو کی گیا ہے میں اینوں تو کچھ نہیں ہویا تہانوں ہی کچھ ہویا ہے تسی کو اپنی کھوپری تے زور دیو نا اور تسی کو اپنا دماغ لڑاؤ نا اور پاکستان چ اتنی جہالت ہے ہر معاملے دے اندر اپنی مرضی نو دخل دین گے اور ضروری نہیں ہوندا کہ ہر کسے لڑکی نو کوئی جن بھوت ہی ہوندے نے یعنی ہر جگہ اوندے کول لے جا اوندے کول خرے نو کی ہو گیا پاجی کو بیماری بھی ہو سکتی کسے دوجی سائڈ نو ویکھو کدی تصویر دا دوسرا رخ بھی ویکھیا کرو یا کہ اسی طرح اسے ڈگر تے چلتے رہندے نے آدھے جی سانو پتہ ہے کچھ نہیں ہے گا یہ بس آیا سویا ہی ہے لیکن صحابیات نو جدوں بھی مسئلہ بنتا نبی پاک نال ڈسکس کیتے نبی پاک جی بیمار ہو گئی ہے اور ان کی بیماری کس نوعیت دی ذرا غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں اما سادیہ نے وَأَنَّهَا مریضت وہ لڑکی بیمار ہو گئی فَتَمَعْتَ شَعْرُهَا انج دا مرض لگے آئے انج دی بیماری لگی ہے سر تے اقوال بھی نہیں رہ گیا یہ وال کا دے نال چڑھے نے بیماری نال تے پاکستان تے جہالت ویکھنی جیڑی چھوری دے وال ڈگن لگ جان وہ بھی بابے کو بڑے لمبے لمبے سی مولوی جی ادھے ہی رہ گئے انہوں کو دم کرو خرے انہوں کی ہو گیا اور تہاڈی کڑی دے ادھے چڑھے نے تے سارے ہی چڑھ گئے نے لیکن نبی پاک نہ رجوع کیتے سر تے اقبال باقی نہیں بچیا جی میں آپ اس طرح نہ لانے ٹینڈ ہو جائے سیم ہی ہو گئے تے میں اتنے کسی کڑی دے ڈگے ہوندے سارے وال انہاں ہر کتے کتے میچا لینا سی او بزرگ او کول فلانا دم کردا فلانا دم کردا فلانا دم کردا امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ دے نبی جی اسی پریشان ہو گیا ٹینشن سے پہ گیا فسأل النبی صلی اللہ علیہ وسلم تے نبی پاک نو جا کے سوال کیتا ہے فَأَرَادُوا أَن يَصِلُوهَا آدھے نے اللہ دے نبی جی اسی ارادہ کیتا ہے کہ اس لڑکی نو لاوے والی لا لینے اچھا انہوں دا سوچ ادھر گئی نہیں جدھر ساڑی پاج کے جاندی ماڑا جہا کچھ ہوئے تو ساڑی سوچ الٹ انہوں دا دماغ ہی نہیں ادھر گیا انہوں اسی تو صرف انہیں ہی مسئلہ پوچھنا ہے کہ فَأَرَادُوا أَن يَصِلُوهَا اسی آنے میں چلو انہوں لاویں لا لینے جھاڑ تو رب لوں ہی گئے نے یہ دی اجازت چاہی اچھا پاکستان سے تو کھلی اجازت لاویں وال لانا کو گناہ ہے پاکستان سے سارے آدھے نے ٹھیک کوے کر کے وہ بھی ٹھیک وہ وگاں دا رواج مک گیا ہے ہن آدھے نے جو لاویں ہی لگ جاندے نے کئی آدھے نے مولوی جو اگر بھی پیندے نے جلد دے اندر سرجری ہے لیکن امام کائنات محمد الرسول اللہ بھی جیڑی ہے رب دی طرفوں ہوگی اللہ دا حکم ہے اگر کوئی جواز ہوندہ تے نوی ویائی دے بارے تے نبی پاک جائز دا فتوہ دیں دے نا اور نوی دلہن نو تے نبی پاک کو گنجائش پیدا کر دیں دے امام کائنات محمد الرسول اللہ
امام کائنات طبیب کبریا محمد رسولullah صلی اللہ علیہ وسلم آدھے نے اللہ دے نبی جی اسی ارادہ کیتا ہے انہوں لاویں والا لینے نالے اللہ دے نبی جی اسی پوچھن آئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جدوں پوری گل سنی ہے فقال لعن اللہ الواصلۃ والمستوصلۃ نبی پاک نے گل اینی ہے دو ٹوک باتیں میں والان والی تے بھی اللہ دی لعنت وس دی ہے تے لوان والی تے بھی اللہ دی لعنت وس دی ہے او جارے چپ ہو گئے کیونکہ فتوہ محمد الرسول اللہ دس او بھائی اس فتوے میں تو کچھ چیلنج نہیں سی کر سکتا نا کسے مولوی دا فتوہ چیلنج ہو جاتا ہے کوئی مولوی فتوہ دے میں انہیں فتوے ہوتے چیلنج کرنے والے بہت سارے لوگ لیکن اے وہاں شخصیت میرے محبوب دی جی دے فتوے نو چیلنج نہیں ہے اور اے وہ شخصیت میرے محبوب دی جنہ دی بات حرف آخر ٹھہری ہے سرکاراں نے لان والے تے بھی لعنت ہے لوان والے تے بھی لعنت ہے انہیں جے پاکستان جے وادو لب لو کیونکہ اے اپنی مرضی دے مالک صحابیات اپنی مرضی دے مالک نہیں سن یہ جو چاہتے نہیں وہ کر دینے یہ نوی نوی بیائی سی بیچاری تو ساڑی نوی دلہن ہوئے تو انہا حالے ہوئے اور ساڑھے پاکستان سے شادی دے ناتے کتنا کچھ جائز ہے یہ بھی تو سارے سرکار دے غلام نے مرض کیتا غلام اپنی مرضی دا مالک نہیں ہے یہ تو شادی دے ناتے کتنا کچھ جائز بے پردگی جائز ڈانس جائز رسم مہندی دے کڑیاں منڈیاں نچنا جائز یہ تسا جائز کیتا ہے نا شادی بیاہ دے ناتے کتنی بے دینی ہے اور سارے کون نے سرکار دے غلام نے وہ تو کئی آنے لائے مولوی جی ایڈی بھی گال نہ کرو ماڑا چنگا کو کھڑکا دڑکا تو ہونا چاہیے نا یہ مطلب ہے کہ یہ نبی پاک دی نافرمانی نو تسی کھڑکے دڑکے دا نام دین دے ہو انہوں تسی شریعت سمجھتے ہو انہوں تسی دین سمجھتے ہو امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نبی دلہن دے بارے فتوہ دیتا ہے نبی پاک نے لان والی تے بھی اللہ دی لعنت ہوندی ہے تلوان والی تے بھی اللہ دی لعنت ہوندی ہے اور ذرا تھوڑا جا غور فرمائیے تھوڑا سا غور فرمائیے نا کی سی وال لان دی گل نہ پوچھیے بلال یہ گنجائش ہی چاہیے نا اچھا نہ پوچھتے تو پھر لیکن انہوں نے یہ پتا سی کہ یہ معاملہ ایمانیات نال تعلق رکھتا ہے اپنی مرضی کریں گے تو ایمان خطرے تو تسی تو چوری چھپے بڑا کچھ کر لیندے ہو اچھا انہیں وال لانے سی تو اندر تو لعنت ہو گئی تو جنہ توتی باجے وجائے انہوں نے کچھ نہیں ہوندا اور جڑے کڑیاں نچان انہوں نے کچھ نہیں ہوندا جنہ نے منڈے ڈانس کرن انہوں نے کوئی فتوہ نہیں ہے انہیں وال بدل لینے تے نبی پاک نے لعنت دا لفظ بولے ہے تو جڑا ہے کم ہو رہا ہوں کیا ہے ثواب ہے جتنا کچھ شادی دے ناتے ساڑھے ہاں جواز ہوں انہوں تسی ٹھیک سمجھ دے ہو امام کائنات محمد الرسول اللہ دا غلام بننا چاہتے ہو تو غلام دا مطلب ہے اپنی مرضی ختم کرو اور تیسری حدیث سرچ کر رہے ہیں ذرا توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی مشہور روایت مصنف عبدالرزاق دے اندر مومنہ دی ماں اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کدی بھی اپنی مرضی دی جرت نہیں کی تھی بلکہ او کیتا ہے جڑا میرے نبی دا آرڈر ہو گیا ہے بلکہ او میں کیتا ہے جی میں سرکار نے فرما چھڑیا میں پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سرکار مدینہ نے فرمایا ہے مومنہ دی ماں اما عائشہ دیاں نے ایک وری انج بھی ہو گیا اچھا کئی بندے جذبہ رکھ دینے کہ یار میں ہر کام اویں کراں جی میں سونے نبی نے کیتا یعنی
अमल करने की कोशिश करते हैं। कितने लोग ने सोमवार जुमेरात के रोजे की कोशिश करते हैं कि नबी की सुन्नत है यार, और कितने लोग ने अयामे 20 13 14 15 की कोशिश करते हैं नबी पाक की सुन्नत है। यानी एक जज्बा है ना, जज्बा इताअत समझो, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत नूं ओढ़ना बिछाउणा समझो। और कितने लोग ने जिहड़े कोशिश करते हैं कि मैं शादी उवें करा जिवें नबी पाक दी होई। इस मामले ते कभी गौर करया करो। अजकल शादियों की बड़ी उधम मचिया है ना कि रोज़ियां तो पहला फिर क़यामत आएगी, किसी की वारी आएगी, किसी की नहीं आएगी। इमाम कायनात मुहम्मदुर रसूलुल्लाह जैसी शादी करांगा मैं, नबी पाक की शादी किस तरह की हुई, नबी पाक की बेटियां दी मैं उंज करांगा। उंज करने वाले फिर वहाओ मैनू, जिहड़ा बंदा उस तरह की शादी करे। सारे सईद बिन मुसैयब तो नहीं ना बन सकते। और सईद बिन मुसैयब रहमहुल्लाह ताबियां दे इमाम गुजरे, वक्त के बादशाह ने उनकी बेटी का रिश्ता मंगे अपने बेटे लिए, लेकिन उन्होंने इनकार किया। तो शगीरद सादा जहा शगीरद बेचारा मातड़ जहा, वो क्लास से नहीं आया 2 दिन। उन्हें आया भी मुंडा नहीं आया यार हदीस पढ़न। उन्हें उस्ताद जी उनकी तो बीवी फौत हो गई, उहदी बीवी फौत हो गई। जदों उस्ताद को पता लगा कि उहदी बीवी फौत हुई और वह लड़की जिहदा वक्त का बादशाह रिश्ते का तलबगार है, अपनी बेटी लैके उहदे दरवाजे ते पहुंचे और उस लड़के नाल निकाह कीते। उन्हें आख्या उस्ताद जी कोई आंढी गुआढ़ी तो मैनू सद लैन दिओ, तुसीं निकाह कर जो, सवेरे अगले आखने कितों बच्ची आई है भाई। ऐसा बंदा मेरे सामने पेश करो ना, सईद बिन मुसैयब जैसा जरा इंज दी शादी करे कि अपनी बेटी लेके खुद हाजिर हो जाए। इत्थे ना मुंडियां वालियां दियां डिमांडां मुकदियां ना कुड़ियां वालियां दियां मुकदियां। और फिर की हुंदी है, वो इन्ना कुछ करके सर च घट्टा ही पवांदे ने। जिल्लत क्या रसवाई क्या, बनो ना कोई सईद बिन मुसैयब। मैं अपनी जिंदगी च एक बंदा देखा फौत हो गया, उन्होंने अपने शिगिरद नाल शादी की। जोर की नमाज हो रही सी, उन्हें जोर की नमाज पढ़ाई। स्कूल टीचर सन, बहुत नेक आदमी। वो सलाम फिरया तो वह मुंडे भी नहीं सी पता। उन्होंने आते ने काका पूरा अजकल मुंडा डॉक्टर है चिल्ड्रन हस्पताल ना लैते हैं तो कोई हर्ज नहीं, डॉक्टर अब्दुल लतीफ उसका नाम है। उन्होंने आते भी काका आगा हो आया, आते ने मैं अपनी बेटी का तेरे नाल निकाह करना, तेनों कोई इतराज़। जोहर की नमाज और इतफाकन मैं भी उत्थे सी। उन्हें उस्ताद जी मेरे लिए तो बड़ी खुशी की गल है। उत्थे ही उन्हें निकाह पढ़ दिता। निकाह पढ़ के उन्हें जेब चो पैसे दिते, वो बर्फी लिया, वो नमाजियों को खुआ खू दी। और शाम को उनके पिंड तो 1 किलोमीटर उन्होंने पिंड है, अपनी बच्ची को टांगे ते लैके, उदों टांगे चलते टांगे ते लिया के अपनी बच्ची को तो घर छड़ के चले गए। ये भी तो शादी हुई ना, उनके बच्चे ने, और डॉक्टर है। इत्थे जिहड़े जिन्ने को माड़े होंदे उन्हें घड़ा पुत्रदे ने, उन्हें इन्होंने जिन घड़े लगे होंदे ने। नचना टप्पना बेहूदगी बेहयाई, उतों आखना सी सरकार दे गुलाम, सरकार दे मनण वाले इन्ना मन्निया जिवें मन्नीदा है। शादी की है बेटी दी जिवें सरकारे मदीना ने हज़रत ज़ैनब दी की थी, हज़रत रुक़ैया दी की थी, हज़रत फातिमा दी की थी। और खुद मेरे नबी दी शादी हज़रत अबू बकर सद्दीक दी बेटी आयशा नाल इसी तरह हो गई, हज़रत हफ्सा नाल इसी तरह हो गई, हज़रत सुफैया नाल सही बुखारी च दौरान सफ़र ही शादी हो गई। तो मेरे नबी पाक कोल तो वलीमे जो कि पैसे ही को नहीं, हालांकि वलीमा तो सुन्नत है, तो सरकार कोल वलीमे जोगा कोई शह नहीं। सफ़र च निकाह किया हज़रत सुफैया नाल, तो सत्तू सुत्तू सी। नबी पाक ने बेलियो आ सत्तू सुत्तू ने खा लो, यही मेरा वलीमा है। सफ़र च भी शादी हुई, वलीमा भी होया। भाई जदों कायनात के इमाम की एडी सादी शादी हो सकती है, साडे मुंडियां कुड़ियां नूं फुल लगे ने, असीं नहीं इवें कर सकते। या तुहानूं पैसे तंग करते हैं, या तुहाडे कोल दुनिया बहुत है कि तुसीं दुनिया नूं सौ करना चाहते हो। भाई ओ भाई ये कुछ नहीं लभदा। अगर कुछ लगेगा तो मेरे महबूब की गुलामी च लभेगा। अगर कोई जन्नत की राह सीधी होएगी तो सरकार की गुलामी च होएगी। इंज करन नाल नहीं। अदरा तवज्जो करना,
امام کائنات طبیب کبریا محمد رسولullah صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں اما ایسا انہاں دے گھر بھتیجا عبد الرحمن دا بیٹا پیدا ہویا کسی نے آکھیا ماں دی انج کرو تسی اٹھ دا عقیقہ کر لو اٹھ دے عقیقے دا مشورہ دیتا وے تے اما ایسا دیاں نے نانا اسی محبوب دی مخالفت نہیں کر سکدے اسی سرکار دی مرضی دے خلاف نہیں جا سکدے اگو اما ایسا نے ایڈے سخت لفظ بولے نے آندیاں نے قالت معاذ اللہ ہمارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بساتن نبی پاک نے سانو بکریاں کرن دا حکم دیتا ہے اسی سرکار دی مخالفت دے اندر نبی دے خلاف جا کے اٹھ دا عقیقہ کیویں کر سکنے ہمیں قالت معاذ اللہ یہ تے ساڑھے ایمان دا مسئلہ کس طرح ہو سکتا ہے سرکار دی مخالفت کریے تے پھر انہاں نو پوچھو جڑے اتھے گاواں دے بھی کیتی جاندے نے انہاں نو پوچھو جڑے کٹیاں نو بھی کیکے تے لائی جاندے نے پوچھو نا انہاں نو ذرا او بھائی اٹھ دی تا قربانی بھی افضل ہے اٹھ دی قربان آپاں نے نا صحیح بخاری بھائی جڑا پہلی کڑی چ مسیتے آ جاندا ہے انہوں اٹھ دی قربانی دا ثواب ملدا ہے یہ حدیث دلیل ہے کہ اٹھ دی قربانی افضل ہے تو پھر انہوں عقیقہ بھی تے افضل ہوئے ہوں جڑا کوئی کٹے والا ہوتا ہے تو انہوں آکھو نا وہ کہ مولوی کٹا کو رحم ہے گاں کو رحم ہے تو میں کہ اٹھ رحم سی رولا تے سنت ہے نبی پاک دی مرضی کیا ہے نبی پاک دی مرضی دے خلاف کھڑا مت ہو اپنے ایمان نو خطرے چ مت پاؤ نبی پاک دی مرضی دے کے کھڑے ہو کہ اتنی جرت دا مظاہرہ کرنا ایمان نہیں ہے امام کائنات محمد الرسول اللہ وڈی عید آندی ہے نا کئی وچ کیکے کر دیندے نے کئی نال اگلے قربانیاں بھی کیتیاں آندے نے کوئی پوچھدا ہی نہیں وہ سارے اگوں آندے نے فلانا مولویاں دا ٹھیک ہے اور بھائی نبی پاک تو پوچھو ٹھیک ہے کہ نہیں اور سرکار تو پوچھو نا پھر حدیث بھی تو کوئی صحیح دلیل ہونی چاہیے یا ضعیف بھی قابل حجت نے اور ضعیف روایت کئی فضائل چ بیان ہو ہی جاندی ہے تسی مینوں دسو بھی 100 انا رل جائے 100 انا ایک سجاکھا بن جاتا ہے اور 100 انا رلے سجاکھا بن جائے گا ضعیف ہی ہے انہیں ضعیف ہی رہنا ہے فضائل میں جائز ہے بھی ضعیف تو نبی پاک تے سیدھا ساڑھا جھوٹ ہے نا ایک چیز دی نسبت ہی نبی پاک دی طرح غلط ہو گئی ادھر راویاں تے دیکھو نا کسی راوی تے کوئی جرا ہے کوئی وضاح ہوئے گا کوئی کذاب ہوئے گا کوئی مجہول ہوئے گا جدا ترجمۃ الباب دا ہی نہیں پتا پھر تسی اس روایت نو سامنے پیش کرو تے افسوس ہے یا انہوں پھر یہ کہو کہ اگلے لفظ بولا یا پھر یہ ہوئے گا کہ میرے جیسے دی کم علمی ہوئے گی کتنا بھی سمجھ نہ آئے بندے نو کہ میں نبی پاک دی طرف غلط بات دی نسبت کرا تو امام کائنات محمد الرسول اللہ پر پاکستان چ ایک ہور رواج ہے اسی لوگوں نے معیار یہ قائم کیتا ہے لوگ کیویں خوش ہوندے نے لوگوں نے خوش کرو یا یہ کرو کہ اس طرح دی بات کرو کہ سبحان اللہ کون آندا ہے یہ معیار ہے کوئی اور معیار دیکھو کہ صحیح حدیث کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرف جڑی حدیث نسبت کیتی جاندی کہ سندن متنن صحیح ہے اگر سندن صحیح ہے تو متنن دیکھو نا کو متن دے اندر تے نہیں سکم پایا جا رہے ہیں اور یہ بڑا شاذ علم ہے کہ متن دا سکم تلاش کرنا سند تے جرات ہو گئی جرا تدیر دے جتنے علماء نے راویہ تے بحث بھی موجود ہے راویہ تے حکم بھی لگ گیا کہ وضاح ہے کذاب ہے مجہول ہے یا کسی بھی مسلک نال تعلق رکھتا ہے لیکن بات کرنا مطلب ہے کہ یہ معیار ختم کرو بھائی کہ لوگ کیویں خوش ہوندے نے جدو گل کرو یہ ذہن رکھیا کرو کہ میرا رب کیویں خوش ہوندا ہے میرا اللہ کیویں راضی ہوندا ہے لوگ تے کدی راضی ہویا ہی نہیں تسی دیکھو نا تسی گستاخی معاف صحابہ نے نا جنہاں نو اللہ نے دنیا تے جنت دا سرٹیفکیٹ دیتا ہے کہ ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ حضرت علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ کتنے نو جنت دا سرٹیفکیٹ ملے اللہ معاف فرمائے تے لوگ
تبرہ کرنے والے یہو جہاں ہستیاں تو بھی کرتے ہیں. اور صحابہ نو لوگ معافی نہیں دیں تو میں کس بات کی مولی ہو گیا بھائی؟ یہ مطلب کہ معیار تو تھلے مت گرو. کون کی کہندا ہے, کون کی تبصرہ کرتا ہے؟ ایک مت ذہن بناؤ کہ لوگ کیویں خوش ہوندے نے, ذہن یہ رکھو کہ میرا اللہ کیویں خوش ہوندا ہے, پھر دنیا بھی بہتر آخرت بھی بہتر. امام کائنات محمد الرسول اللہ اور سارے معاشرے دے اندر ساری زندگی لوگ کیویں خوش ہوندے نے, نہ لوگ خوش ہوئے تو نہ لوگ سدھے ہوئے. اس طرح ہی رکھو, لالچ اچھا ہے. خیر طفل تسلی کہہ لو. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں. میں عرض کیتا اسماء بنت ابی بکر نے بھی اپنی مرضی نہیں کیتی, فتویٰ نبی پاک کو لے آوے. اور جس عورت دے بال چڑھے نے انہاں بھی اپنی مرضی نہیں کیتی, فتویٰ نبی پاک کو لے آوے. اما ایسا نے بھی اپنی مرضی نہیں کیتی بلکہ فرامان رسول بطور دلیل پیش کیتا ہے. عقیقے چ سرکار نے بکریاں کرن دا حکم دیتا ہے. اقعن الحسن والحسین کبسین کبسین, نبی پاک نے اپنے دوتریاں واسطے دمبے کیتے نے. بلکہ نبی پاک نے الغلام ساعتان مقافئتان وعن الجاریت ساعتن کل غلام مرتہن بعقیقتہ. انہاں حدیثاں دا تقاضا ہے اویں کری جویں سرکار نے آکھے آئے, اپنی مرضی نہ کری. اور حدیث ہے بخاری دی, آخری حدیث اور بات ختم. عید والا دن سی, عید والا دن عید الفطر ہے یا عید الاضحیٰ. سرکار تشریف لے آئے عیدگاہ دے اندر. سرکار نے نماز پڑھائی. نماز تو فارغ ہو کے نبی پاک نے خطبہ دیتا. صحابہ نے سانو سرکار نے خطبہ بھی دیتا تے نالے صدقے دا حکم فرمایا. عید والے دن بھی صدقہ کرے جی. یہ کدھر نبی پاک نے کیا؟ عید والے دن تو سانو خوشی اینی چڑھی ہوندی کسی غریب نو اسی دئیے. اسی تو آپ دیاں خوشیاں چ شاداں ہونے ہیں, اسی آپ دے بچے راضی کر رہے ہونے ہیں. سرکار نے عید والے دن فرمایا صدقہ کرو بھائی. اور پھر صحیح بخاری امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی ابو سعید خدری آنے نے پھر سرکار مدینہ عورتاں دی طرف چلے گئے نے اور سرکار جا کے عورتاں نو خطاب کیتا ہے. میرے نبی آدھن یا معاشر النساء, نبی پاک نے عورتاں دی جماعت تصدقنا فَإِنِّي أُرِيتُ كُنَّ أَكْثَرَ أَهْلَ النَّارِ. نبی پاک نے عورتاں دی جماعت صدقہ کرے آجے, میں سب تو زیادہ جہنم دے اندر عورتاں ہی سڑدیاں ویکھیاں نے, سب تو زیادہ جہنم چے عورتاں جاندیاں ویکھیاں نے. جو نبی پاک نے اینی گل کیتی تے ساریاں عورتاں سرکار تے عورتاں کیوں جہنم چے جاندیاں ویکھیاں نے؟ بندے نالوں بھی کڑیاں. فرمایا بندے نالوں کڑیاں. فرمایا کیوں؟ نبی پاک نے فرمایا تکسر لعنا و تکفر العشیر. نبی پاک نے فرمایا دو کمیاں نے نا. نمبر ایک ایویں گالاں گولاں کڈی رکھ دیاں, بد دعاواں دیتی رکھ دیاں. وہ جڑا بندہ سارا دن کما دا انہوں بھی بد دعاواں, جڑے بچے پیدا کیتے نے انہوں نے بھی بد دعاواں, غلط قسم دے الفاظ. تو مر جائیں, تیرا جنازہ اٹھے, تو انج ہوئے, تیری مرے دی خبر آوے, بے شمار بد دعا. بندے نے بھی جے لڑ پہ جا کے جانا پہ اللہ کرے ہٹتے ہی نہ آویں. نہیں بانے اس گلو جانا سب تو زیادہ جہنم سے کہ بندے نو لان تان کرنی بچیاں نو. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خامتی نہ شکری. امام کائنات محمد الرسول اللہ ساڑیاں ساریاں بھیناں نے قابل قدر قابل احترام اور ماواں بھیناں عزت دے قابل نے, لیکن گل یہ کہ انہاں دو چیزوں دا خیال رکھو. ہن بندہ بڑھی نو کوشش آکو کسے پاسے ٹری ہوندی. کئی میری ایسیاں بھیناں نے میں بارہا عرض کیتا بندہ آکھے انج کر تے تو کر دے, وہ اگوں مناظرہ لا کے کھڑی ہو جائے. پھر انہیں کو دلیلاں دینیاں نے. بندہ ایک بولدا دو, بندہ دو بولدا تین, بندہ چار بولدا پانچ,
تو کئی پھر خر دماغ ہوندے نے ادوں پتہ لگتا جدوں دا ہاتھ ہی اٹھ جاتا ہے. سمجھ آئی نا؟ یہ قصور کیتا ہے امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. وہ مشہور گل ہے نا جی بڑھیاں دی مولوی جی کوئی تویز دیو کہ میں جڑا نا بندہ میرے نال لڑدا ہی بڑا. تو مولوی سیاح سی انہوں پتا سی بھی بڑھیاں دا جڑا کام ہوندا تویز دا کوئی جواز نہیں. میں دیندا کوئی تویتاں والا سی انہیں ایڈا کو بنا دیتا. انہیں جدوں غصے چ آوے تو اینوں داڑھ تھلے رکھ لینا تو بس چنگا نپی جانا. انہوں پتا سی بھی جدوں نپے دی بولے گی کتوں, جدوں یہ نہیں بولے گی آپ لڑائی ختم ہو جائے گی. انہیں سیم وہ تویز جڑا دیتا جدوں کام گرم ہوئے وہ رکھ لوے داڑھ تھلے داڑھ نپ دے انج کھڑی رہے. ہاں نہیں مولوی جی اللہ تہاڈا بھلا کرے ساڈے گھروں تو لڑائی مک گئی. میں باجی تو بولی نہیں ہے لڑائی تو آپ ہی مکنی سی. اگر اس طرح تسی عمل کرو تو معاملہ ہی آسان ہے. امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عورتوں خطاب کیتا ہے. میرے نبی گھر تشریف لے گئے اور حضرت جناب زینب عبداللہ بن مسعود دی بیوی پیچھے گئیاں نے اور جا کے اجازت طلب کی تھی. سرکار مدینہ نو دسیا گیا اللہ دے نبی دی زینب آئی ہے. سرکار آندے نے کیڑی زینب آئی ہے کیونکہ زینب رادیاں تے بڑیاں عورتاں نے. آندے نے اللہ دے نبی جی عبداللہ بن مسعود دی بیوی آئی ہے. آندی اللہ دے نبی جی تسی سانو صدقے دا لیکچر دیتا وے تقریر کیتی ہے. اللہ دے نبی جی میرے کول سونا ہے تے میں صدقہ کرنا چاہنی ہاں تے میرا بندہ عبداللہ بن مسعود آندا ہے اے تو کسے ہور نو کیوں دینا ہے؟ تیرے صدقے دا حقدار سب تو زیادہ میں تے میرے بچے نے. انہیں میں نے مسئلہ دسو فتوہ چاہیے. دیکھو نا بندہ آپ دی عقل لڑاندہ انہیں نبی پاک نو آ کے پوچھا بھی بندہ میرا آدھا مینوں لگدا ہی صدقہ تیرا. عورت کول سونا سی تے کئی بندیاں دے ہاتھ خراب بھی ہو جاندے تو بڑھیاں دے اتھوں دیندیاں نے رویہ بھی وہ آندیاں نے میرے وکھرے جڑے نے اے نہیں میں تینوں دینے ہاتھ نہیں لاؤن دیندیاں. انہیں آکھا اللہ دی بندی ہے کسی ہور نو جو دینا تو مینوں ہی دے دے. جدو نبی پاک نو جا کے انہیں دسیا نا بھی عبداللہ بن مسعود ان جانے نے تو نبی پاک نے آکھا صدق ابن مسعود. نبی پاک نے عبداللہ بن مسعود نے سچی گل کی تھی. عبداللہ بن مسعود نے سچی گل کی ہے. عورت امیر ہے بندہ غریب ہے تو بیوی اپنے خامد نو صدقہ دے سکتی اپنے بچے نو صدقہ دے سکتی. اتنے تو جناب گتھریاں ہی وکھریاں وکھریاں نے. بندے دی وکھری بڑھی دی وکھری اون دی نہیں ہاتھ لا سکتا اون دی نہیں لا سکتا پھائے لگ جاؤ. امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھے نے صدق ابن مسعود زوجک و ولدک احق. نبی پاک آدھے نے تیرے بندے دا زیادہ حق ہے تیرے بچیاں دا زیادہ حق ہے. جڑا تو سونا صدقہ کرنا چاہنی ہے وہ اپنے بندے تے اپنی اولاد تے صدقہ کریں پورا ثواب مل جائے گا. لیکن مسئلہ نبی پاک نال شیئر کیتا ہے ڈسکس کیتا ہے تو میں اینی گل کیتی پورے جمعے چ آپاں بھی آپ دی مرضیاں تو ہٹ جائیے سرکار دی مرضی دے پابند ہو جائیے. غلام اپنی مرضی دا مالک نہیں ہوندا اور آپ صحیح آقا دے غلام بنیے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.